السلام علیکم۔ پروگرام چونڈیاں چ میں ہاں تہاڈا میزبان حکیم احمد نعیم ارشد۔ دوستو، اج اسی ملکی سیاسی صورتحال دے اتے تے فٹ بال ورلڈ کپ دے اتے تھوڑی جنہی گل بات کرن واسطے حاضر ہوئے ہاں اپنے چاچا جی، چاچا خیر دین ہوراں دے کول۔ تے اسی چاچا جی کولوں پنجاب دی تے ملکی صورتحال تے اس توں علاوہ نال فٹ بال ورلڈ کپ دے بارے چ کجھ گلاں باتاں کراں گے۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ سنا بھئی کاکا۔ جی چاچا جی، سب خیر خیریت۔ بڑے دناں بعد تہاڈی یاد آئی تے سوچیا نالے چاچے ہوراں دا اپنا دست بوسی کر لئیے، چاچے ہوراں دے ہتھ چم آئیے تے نال چاچے ہوراں نوں کوئی گپاں شپاں مار لئیے۔ تے سناؤ فیر اپنا، اج کل پرویز الٰہی کی کہہ رہیا اے عمران خان؟ تسی کوئی سنیا کوئی گل بات؟ او پت، گل ایہہ اے، ایہہ جیہڑی پاکستان دی سیاست اے نا، بلکہ توں کہہ سکنا برصغیر دی، پر اصل گل ایہہ اے بھئی ساری اس خطے دی سیاست دا نچوڑ تے گند پاکستان چ اکٹھا ہویا پیا اے بچیا۔ اپنی کرسی دے دفاع لئی سارے اک دوجے نوں تنی جا رہے نیں، تنی جا رہے نیں۔ کدی اپنا پنجاب دا وزیر اعلیٰ پرویز الٰہی، جنہوں عمران خان نے نال لایا، تینوں تے پتہ ای ہونا اے، مشرف ولوں کہندا رہیا، ایہنوں 10 واری باوردی صدر منتخب کراں گے۔ او جدوں مشرف پھس پھس پھس، جدوں ٹھس ہو گیا تے فیر کتھے گئیاں وفاداریاں؟ او کتھے گئیاں سرداریاں؟ ہاں، گل تے تہاڈی ٹھیک اے بابا جی، لیکن آخر اک چوہدری خاندان دا پاکستانی سیاست دے وچ اک ناں اے۔ تے تسی کی سمجھدے او اگوں کی اپنا طریقہ کار ہووے گا، کی لائحہ عمل ہووے گا چوہدری پرویز الٰہی دا؟ کوئی وی نہیں پت، کرسی چھڈن نوں کیہدا جی کردا بھلا؟ توں جھلا ہویا پیا۔ ایسے ای خطے وچ پیو نے پتراں نوں، پیو نے بھراواں نوں، بھراواں نوں نہیں ماریا کرسی واسطے، حکومت واسطے؟ اقتدار دا رولا اے بچیا۔ ایہدے چ کون عمران خان، کون باجوہ، کون نواز شریف تے کیہڑا پرویز الٰہی تے کیہڑا شجاعت، کیہڑا زرداری تے کون، سب اپنے اپنے مفاد دا چکر اے۔ پاکستان نوں کون پچھدا اے؟ جھلا گلاں کردا کہ میرے کول۔ ہاں بابا جی، جذباتی نہ ہووو، تہاڈی طبیعت ٹھیک نہیں رہندی، تے اینا جذباتی ہو کے کی کرنا جے بھلا؟ او جذبات اپنے آپ ای، او چھڈ، میرے کولوں تبصرہ کرواندے تے میں کیہڑا کوئی ایڈا ای چنگا بندہ۔ اسی سارے اپنی اپنی جگہ تے ٹھس، بیڑا غرق ہویا پیا ساڈا۔ اچھا بابا جی، اچھا، اچھا، ٹھیک ہو گیا چاچا جی، اللہ تہانوں سلامت رکھے۔ تے راتی میچ ویکھیا فیر فائنل یا نہیں فائنل ویکھیا؟ کیسا لگا؟ پہلے اپنی سیاست چ نکالے لوندیا، جیہڑے کم واسطے آیا اودھر آ۔ توں جانا میں غصے چ آ کے تے کسے نہ کسے ولوں کوئی غلط گل کہہ بیٹھاں تے اس عمرے اپنا نکو ٹپا کے بہہ گیا ہیں۔ نہیں بابا جی، قسمے میرا ایہہ پروگرام نہیں ہے۔ تسی تے ساڈے اپنا سر دے صاحب ہو، ساڈے بزرگ ہو، تہاڈے بارے اسی انج دا سوچ وی نہیں سکدے۔ سچی گل جے۔ او مینوں لگ گیا تیرا پتہ، توں جنا کو میرے نال مخلص بنی پھرنا۔ جا تے مڑے نوں چاہ لو کہہ گیا تے چاہ پی وی۔ فٹ بال ورلڈ کپ جنے چنگا کھیڈیا اوہ جت گیا۔ تینوں نہیں پتہ؟ ارجنٹائن دا میسی نے اخیری کر چھڑی بچیا۔ تے مباپے نے وی تے کمال ہی کیتا نا فرانس ولوں۔ تے فیر پینلٹیاں دوا کے فیر ہوندا بس، فیر کوئی گل نہیں۔ پر ایہہ گل ہے بھئی سواد بڑا آیا، چس آ گئی، میچ ویکھن دی چس آ گئی۔ چلو، تہاڈیاں چساں رب سلامت رکھے۔ تے تسی ویسے اپنا سیاست دے اتے پوری اپنا روشنی نہیں پائی۔ میں تے ڈانگ مار کے تیریاں اکھاں دیاں روشنیاں بھن چھڈنیاں نکیاں میتھوں۔ وڈا سیاستدان تے تجزیہ کار نہیں کھلوندا۔ جا چاہ لو کہہ گیا، جلدی جا۔ لو بابا جی، میں چاہ لو کہہ کے آنا۔ تے دوستو، چاچے خیال دین نال تھوڑی جہی گل بات ہوئی ہے۔ تے چاچے ہوری اصل وچ اج بہت ہی غصے چ نیں۔ تے کوئی کہندے چاہ رہے نیں، میں سوچ رہے نیں کہ میں ایہناں کول کوئی گل کڈھوانا چاہنا ایہناں دے اندروں۔ تے اوہ کڈھوا کے تے دس، توں میرے کولوں گل کڈھوانی ہے۔ او نہیں چاچا جی، نہیں، نہیں، نہیں۔ تے اسی فیر کسے دن ملدے آں چاچا جی نوں، کسے دن لائیو سامنے لے کے تہاڈے آنا، تے فیر تسی سوال پچھنے نیں چاچے ہوراں کولوں تے چاچے ہوری دین گے جواب۔ میں جواب کدی وی نہیں دیندا، مینوں جواب چڑھے دے سر دے اتے۔ چاچا جی، جدوں تہانوں میں سامنے لے کے آواں تے فیر تسی ویکھنا، فیر تساں جواب دینا ہی دینا۔ لو دوستو، اس توں پہلے کہ چاچے ہوراں دی ڈانگ ہوئے تے میرا سر ہوئے، اللہ دے حوالے۔ اسی فیر انشاءاللہ اگلیاں چونڈیاں دے وچ تہاڈے نال گپ شپ لاواں گے۔ اللہ دے حوالے۔